بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، وصف خبرنا، میں ہوں واصف ملک۔ سب تو پہلے وصف ہیڈ لائنز۔ پاک امریکہ تعلقات کو افغان تناظر چ دیکھن ٹھیک ہے نہیں، امریکہ چ پاکستانی سفیر دا تقریب تو خطاب، اعزاز چودھری آدن، امریکہ بھارت تعلقات تو کشمیر چ ظلم ودھے، واشنگٹن چ تقریب تو خطاب۔ سندھ ہائی کورٹ سابق ڈی جی کے ڈی اے ناصر عباس دی درخواست ضمانت مسترد کرتی، ملزم تے رہائشی پلاٹاں کو کمرشل بنیاد تے ویچن دا الزام ہے۔ کراچی ٹریفک پولیس اہلکار اپنی عدالت لا گئی، غلطی نال وی آئی پی پروٹوکول وچ واڑا وڑن والے رکشا ڈرائیور کو چاٹ مار دیتی۔ مقبوضہ کشمیر وچ بھارتی فوج دی ریاستی دہشت گردی جاری، سری نگر وچ مزید دو کشمیری نوجوانوں کو شہید کرتا،